صدیق عمر عثمان و علی، ایک شرم و حیا دا نسب العین، ایک شرم و حیا دا نسب العین، عثمان پیارا ذوالنورین، بیعت کی تیجدی سون نبی، بیعت کی تیجدی سون نبی، صدیق و عمر عثمان و علی، ہر چمن چمن ہر کلی کلی، صدیق و عمر عثمان و علی۔ حضرات محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، جو رب العالمین پوری کائنات دا نظام چلانے والے، خالق مالک رازق داتا، مشکل کشا دستگیر گنج بخش غوث اعظم لجپال غریب نواز، اعلیٰ کل شیء قدیر ذات ہے۔ درود و اسلام امام الانبیاء، ختم الانبیاء، افضل الانبیاء، محسن انسانیت، نجات آدمیت، سرور کونین جناب رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ عرش والا خدا انگنت بے شمار لا تعداد، ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، اللہ رب العالمین آقا علیہ الصلوۃ والسلام تے اپنی رحمتہ اور درود و سلام کا نزول فرمان۔ حضرات محترم، اسلامی سال دا آغاز محرم الحرام تو اور آخری مہینہ ذوالحج یہ اسلامی سال دا آغاز اور آخر ہے۔ اور حضرات محترم ذرا غور و فکر کرنا، اسلام دا سال جدو شروع ہوندا ہے ادوں بھی سیدنا فاروق اعظم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا مہینہ اور سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا مہینہ، اور اسلام دا آخری مہینہ جس دے اندر سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت ہوندی ہے۔ اسلامی سال دے اندر کوئی ایسا مہینہ نہیں، کوئی ایسا سال نہیں، کوئی مہینے دا کوئی بھی ایسی تاریخ نہیں ہے جدے اندر شہادتاں نہ ہون۔ سال دا ہر ایک مہینہ شہادتاں دے نال مزین ہے۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اس مہینے دے اندر ذوالحج دے مہینے دے اندر 18 ذوالحج نو سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ شہادت نوش فرماندے نے۔ حضرات محترم، اسی اج سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دی سیرت دا مطالعہ کرنا ہے، انہاں دا تعارف، اور حضرات محترم انہاں دی خدمات دا اسی مطالعہ کرنا ہے۔ کون سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، جنہ دی ماں دا نام عروہ ہے، انہاں دے باپ دا نام عفان ہے، نبی علیہ السلام تو 6 سال بعد پیدا ہون والے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ جدوں بیت اللہ شریف تے جنوں عام الفیل کیا جاندا ہے حملہ کیتا گیا، اس سال عام الفیل تو 6 سال بعد سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ مکے دے اندر پیدا ہوندے نے۔ ایک روایت دے اندر آندا ہے کہ طائف دے اندر آپ دی پیدائش ہوئی ہے، اور صحیح حدیث دے اندر مکہ شریف دی ہی روایت صحیح ہے کہ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ
آقا علیہ الصلوۃ والسلام تو 6 سال بعد یعنی کہ عام الفیل تو 6 سال بعد مکے دے اندر پیدا ہوئے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ۔ حضرات محترم ذرا غور کرو نا، 34 برس دی عمر دے اندر جا کے اسلام لے آندا ہے، اور حضرات محترم ذرا غور کرو، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے اسلام لے آندا ہے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی دعوت تو اسلام قبول کیتا ہے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کرن تو بعد آقا علیہ الصلوۃ والسلام دے نال دین دے واسطے کوششاں کیتیاں۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی اور متعدد صحابہ کرام جو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی دعوت دے نال اسلام قبول کرتے ہیں۔ 34 برس دے اندر 34 سال دی عمر دے اندر سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کیتا ہے۔ حضرات محترم، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اسلام قبول کر لیندے نے۔ اسلام لیان تو بعد نبی علیہ الصلوۃ والسلام دے با اعتبار شاگرد بن جاندے نے، صحابہ کرام دے اندر شامل ہو جاندے نے۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ بڑے ہی با اعتبار وفادار صحابی بن گئے۔ تے ہن ذرا کہ غور کرو نا، نبی علیہ الصلوۃ والسلام دیا 2 بیٹیاں، ایک ام کلثوم اور دوسری رقیہ رضی اللہ تعالی عنہما۔ حضرات محترم ذرا غور کرو نا، آقا علیہ الصلوۃ والسلام دیا نہ 2 بیٹیاں دا 2 شہزادیاں دا نکاح ابو لہب دے 2 بیٹیاں دے نال ہویا۔ عتبہ اور عتیبہ 2 بیٹیاں دے نال نبی علیہ الصلوۃ والسلام دیا بیٹیاں دا نکاح ہویا، لیکن اللہ رب العالمین جو منظور ہوئے رخصتی نہیں سی ہوئی۔ اسلام جدوں نبی علیہ الصلوۃ والسلام نو نبوت ملی تے ابو لہب نے تردید کی تھی آقا علیہ الصلوۃ والسلام دی، تو پھر اللہ تعالی نے حکم دے دیتا تبت یدا ابی لہب وتب۔ تو پھر اس صورت دے نازل ہون دی وجہ تو ابو لہب غصے دے اندر آ گیا، گھر آ کے کہندا ہے میں اتنی دیر تک کھانا نہیں کھاواں گا جتنی دیر تک میرے بیٹو تسی محمد دیاں بیٹیاں نو طلاق نہ دے دو صلی اللہ علیہ وسلم۔ حضرات محترم، بیٹیاں نے طلاق دے دی۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمایا کر دے مینوں سب تو زیادہ دکھ ابو لہب دے بیٹیاں نے میریاں بیٹیاں نو طلاق دے کے پہنچایا، اور مینوں سب تو زیادہ خوشی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے نال نکاح کر کے ملی۔ حضرات محترم غور کیجئے، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے نال آقا علیہ الصلوۃ والسلام فرمایا کر دے میں اپنی کسی بھی بیٹی دا نکاح اپنی مرضی دے نال نہیں کیتا، مینوں اللہ رب العالمین نے سیدنا جبریل امین دے ذریعے حکم دیتا ہے کہ میں اپنی بیٹی دا نکاح کسی فلاں شخص دے نال کرنا ہے۔ تو اپنی بیٹی رقیہ دا نکاح آقا علیہ الصلوۃ والسلام نے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے نال کر دیا۔ حضرات محترم، کون سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جو آقا علیہ الصلوۃ والسلام دی سگی پھپھی ام حکیم دے نواسے نے۔ سیدنا عثمان عروہ جو ام حکیم دی بیٹی ہے، یعنی کہ آقا علیہ الصلوۃ والسلام دے سیدنا عثمان بھانجے لگے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی پھپھی دے دوترے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے بھانجے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات محترم، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی شادی اللہ دے نبی نے حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال کر دیتی، اور پھر حضرات محترم اس شادی تو بعد
مکے دے اندر کفار دے مظالم تو بعد مسلمان تنگ آ کے حبشے دی طرف ہجرت کر جاندے نے. اور حضرات محترم اے پہلا خوش نصیب جوڑا ہے جو سیدہ ہاجرہ علیہ السلام تو بعد اسلام واسطے ہجرت کر رہا ہے. سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ اور سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ دونوں اسلام دے واسطے سیدہ ہاجرہ تو بعد پہلی مرتبہ اسلام دے واسطے ہجرت کر رہے ہیں. سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نے کفار دے مکہ دے مشرک لوگاں دے ظلم تو تنگ آ کے حبشہ دی طرف ہجرت کی تھی. اپنا ملک چھوڑیا، وطن چھوڑیا، صرف اللہ رب العالمین دی دین دی خاطر، اسلام دی خاطر اپنا گھر بار اپنا وطن چھوڑ کے حبشہ دی طرف چلے جاندے نے. اور حضرات محترم خوش نصیبی دی بات دیکھو، نبی علیہ الصلوۃ والسلام خود اپنے داماد اپنی بیٹی نو مدینے دے باہر نکل جاندے نے روانہ کرن واسطے، وداعیہ کرن واسطے. نبی علیہ الصلوۃ والسلام مدینے دے باہر تک اپنی بیٹی اور سیدہ عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ الوداع کرن واسطے نال آئے اور دعاواں دیندے نے. نبی علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ احد پہاڑ تے کھڑے نے، نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اور سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کھڑے نے. تے احد پہاڑ خوشی دے نال جم گیا، خوشی دے نال ہلنا شروع کر دیتا. نبی علیہ الصلوۃ والسلام نے فوراً اپنی ایڑی ماری اور نال کی ارشاد فرمایا. آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اسبت یا احد فانما علیک نبی و صدیق و شہیدان. اے احد پہاڑ کھڑا ہو جا، تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے اور دو شہید کھڑے نے. اے دو شہید تو مراد سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اور سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے. حضرات محترم تسی دیکھو سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی شان دا ذرا تسی مطالعہ کرو نا. آقا علیہ الصلوۃ والسلام نبی علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ اپنے گھر بیٹھے ہوئے نے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے حجرے دے اندر آقا علیہ الصلوۃ والسلام چار پائی تے بیٹھے نے تے ایڑی تو اے جڑی پنڈلی ہے اے دے تو کپڑا تھوڑا جا ہٹیا ہویا ہے. تے ذرا اندازہ کریا جے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے، اجازت منگی، نبی علیہ الصلوۃ والسلام نے اجازت دے دیتی. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے، آقا علیہ الصلوۃ والسلام اسے حالت دے اندر بیٹھے رہے. پھر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آئے، پھر آقا علیہ الصلوۃ والسلام اسے حالت دے اندر بیٹھے رہے. حضرات محترم جدو سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دستک دیتی، نبی علیہ الصلوۃ والسلام فوراً سیدھے ہو کے بیٹھ گئے، اپنا کپڑا ٹھیک کر لیا. سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ آ کے بیٹھے، بات چیت کرن تو بعد چلے گئے. سیدہ عائشہ صدیقہ ماجی طاہرہ طیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے اللہ دے رسول ایک ہی مہاجر ہے، میرے بابا ابو بکر صدیق آئے، سیدنا فاروق اعظم آئے، تسی اسے حالت دے اندر بیٹھے رہے، لیکن جدو سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ آئے تسی جلدی دے نال سیدھے ہو کے بیٹھ گئے، اپنا کپڑا سیدھا کر لیا. تو آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان فرمایا عائشہ کیا میں اس شخص تو حیا نہ کراں جدے تو آسمان دے فرشتے بھی حیا کر دیں. کتنی عزت نبی علیہ الصلوۃ والسلام کریا کر دے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جو اسلام دے تیسرے خلیفہ جنہاں نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا خلیفہ منیا. اور حضرات محترم سمجھیے
اگر سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی شان اس واسطے بہت زیادہ ہے کہ ان نبی علیہ السلام دے داماد نے، تو پھر یہ بھی بات سمجھ لیجئے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آقا علیہ السلام دے دوہرے داماد نے۔ اگر اسی سیدنا علی المرتضی دی شان نبی علیہ السلام دی چہیتی بیٹی سیدہ فاطمہ دی وجہ تو بیان کرتے ہیں، تو حضرات محترم اسی آقا علیہ السلام دیاں دو بیٹیاں جو نبی علیہ السلام نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح دے اندر دیتیاں، اسی حضرات محترم اے معائنہ نہیں کرنا چاہیے، تبادلہ نہیں کرنا چاہیے۔ صحابہ کرام، تمام صحابہ کرام کی شان بہت زیادہ ہے، لیکن اہل بیت اطہار رضی اللہ تعالیٰ عنہما انہاں دی شان تو پھر بہت ہی زیادہ ہے۔ آئیے حضرات محترم، کون سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے نبی فرماندے نے اما استحیی من رجل تستحیی منہ ملائکہ، کہ میں اس شخص دے کولوں حیا نہ کراں جدے تو آسمان دے فرشتے بھی حیا کر دے۔ سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دے بعد سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑے ہی غم زدہ ہوئے، پریشان ہوئے۔ آسمان تو جبریل آئے، آ کے نبی علیہ السلام دے کولو اے گزارش کر دے نے، اللہ دے رسول اللہ تعالیٰ نے حکم دیتا ہے کہ تسی اپنی بیٹی ام کلثوم دا نکاح سیدنا عثمان بن عفان دے نال کر دیو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کتنیاں قسمتاں والے، کتنیاں برکتاں والے کہ جنہ دا دوسرا نکاح بھی آقا علیہ السلام دی بیٹی سیدہ ام کلثوم دے نال ہو جاندا ہے۔ حضرات ذرا غور کرو، جمع بین الاختین، ایک نکاح دے اندر دو بہناں کٹھیاں نہیں ہو سکدیاں۔ آقا علیہ السلام دی پہلی بیٹی وفات پا گئی، پھر دوسری بیٹی دے نال نکاح ہویا۔ اے اصول شریعت محمدیہ دا کہ ایک نکاح دے اندر دو بیٹیاں شامل نہیں ہو سکدیاں، ماسی تے پنیوی کٹھیاں نہیں ہو سکدیاں۔ حضرات محترم، اسی طرح پھپھی تے بھتیجی ایک نکاح دے اندر کٹھیاں نہیں ہو سکدیاں، دو بہناں ایک نکاح دے اندر کٹھیاں نہیں ہو سکدیاں۔ ایک بہن اگر فوت ہو جائے تے دوسری اس نکاح دے اندر آ سکدی ہے، لیکن حضرات محترم ایک نکاح دے اندر ایک آدمی دے نال ایک وقت دے اندر دو بہناں کٹھیاں نہیں ہو سکدیاں۔ اللہ تعالیٰ دے حکم دے نال آقا علیہ السلام نے اپنی دوسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے نال کر دیتا۔ اور حضرات محترم، آقا علیہ السلام دا حیا، نبی علیہ السلام دے الفاظ سنو، وَأَصْدَقُهُمْ حَيَاءً عثمان، کہ میں عثمان دا حیا کرنا۔ اور دوسری حدیث دے اندر نبی علیہ السلام دے الفاظ لو کانت لمحمد 40 بنات لزوجتک یا عثمان، اے عثمان اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں تو میں تیرے نکاح دے اندر دے دیندا۔ کتنی شان ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات محترم، اسی سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تے بڑے شوق دے نال سننے ہاں، بیان کرنے ہاں، لیکن اسی مظلوم مکہ، مظلوم مدینہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت نو اسی نہیں بیان کر دے، اسی سن دے نہیں۔ حضرات محترم، اونا دی شہادت دی یاد دے اندر تسی ہر سال انہاں دا تذکرہ کریا کرو، پاک باز ہستیاں انہاں دے نام لیا کرو، انہاں دے تذکرے سن سن کے اپنے اندر ایمان نو مضبوط کریا کرو، تازہ کرنے دی کوشش کریا کرو۔ کون سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام ایک مرتبہ مسجد دے اندر بیٹھے نے تے اعلان کر دینے کہ کون مسجد نبوی دی توسیع واسطے، مسجد نبوی دی جگہ کھلی کرن واسطے، توسیع کرن واسطے
کون جگہ لے کے دے گا؟ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ فوراً گئے اور جگہ دی توسیع دے واسطے، نبی علیہ السلام دے حکم دی تعمیل کرن واسطے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے ایک جگہ خرید کے آقا علیہ السلام دے کولوں عرض کر دینے، اللہ دے رسول اے جگہ جے میں اللہ دے رستے دے اندر مسجد نبوی دی توسیع دے واسطے اللہ دے نام تو وقف کر دیتی ہے۔ ایک مرتبہ حضرات محترم نبی علیہ السلام ہجرت کر کے مدینہ گئے اور حضرات محترم ایتھے بھی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نے دوسری ہجرت جو اسلام واسطے کیتی ہے وہ مدینہ دی طرف کیتی ہے۔ پہلی ہجرت حبشہ دی طرف اور دوسری ہجرت مدینے دی طرف، جس وجہ تو انہاں نوں ذل ہجرتین کیا جاندا ہے۔ نبی علیہ السلام مدینے دے اندر ہجرت کر کے آئے تے ہن پانی دی بڑی کمی ہے، پانی دی وجہ تو سارے پریشان نے۔ آقا علیہ السلام اعلان کر دینے کہ کون سانو بیرے روما خرید کے دوے گا کہ جڑے مسلمان میٹھے پانی تو تنگ نے، پانی پین دی مشقت ہے۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ فوراً گئے او یہودی دا جو کنواں سی بیرے روما او دے کولوں جا کے او دے نال سودا کر دینے کہ مینوں اللہ دے بندیا مینوں بیرے روما دے دے۔ او تھوڑی جی قیمت دے نہ منیا، بڑھدی بہت زیادہ قیمت دے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اے بیرے روما خرید کے آقا علیہ السلام دے واسطے پیالے دے اندر پانی لے کے آئے نا تے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اس طرح پانی پیش کر دینے، اللہ دے نبی پیالہ پھڑن لگ دینے، کہندے نا اللہ دے رسول میں اپنے ہتھاں دے نال پانی پیاواں گا، اپنے ہتھاں دے نال آقا علیہ السلام نو پانی پلایا۔ حضرات محترم ایتھے اللہ دے نبی نے آقا علیہ السلام نے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ نو جنت دی ضمانت دیتی اور ساتھ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے رسول کوئی بھی مسلمان اتھوں پیسے دین دو، پیسے تو بغیر پانی پیے گا، اور یہودی جو پیسے دے کے تو پانی لے کے جان گے پین واسطے وہ پیسے بھی بیت المال دے اندر جان گے۔ میرے خزانے دے اندر یا میرے گھر کوئی ایک پیسہ نہیں آئے گا، یعنی کہ اپنی جان اپنا مال سب کچھ اللہ تو قربان۔ نبی علیہ السلام دے ایک حکم تو اشارے تو قربان۔ نبی علیہ السلام نے حکم دیتا کون بیرے روما خرید کے مسلمانہ دے واسطے وقف کرے گا؟ تو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نے فوراً ایک کنواں پانی دا خرید کے مسلمانہ واسطے وقف کر دیتا۔ اللہ دے نبی دے کولوں جنت دی ضمانت مل گئی۔ روایات دے اندر آندا ہے 22 مرتبہ جنہاں نو جنت دی ضمانت ملی۔ اور حضرات محترم ذرا اندازہ کرو جدو جنگ تبوک دا موقع آیا، روایات دے اندر آندا ہے کہ 17,000 دا لشکر سی، 17,000 سپاہی سن جنگ تبوک دے اندر مسلمانہ دے صحابہ کرام دی تعداد۔ تو نبی علیہ السلام نے اعلان کیتا چندے دا، سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے کروڑاں دے حساب نال تعاون کیتا۔ ساڈے ابا جان حضرت حافظ محمد رفیق طاہر صاحب فرمایا کرتے سن کہ پاکستانی کرنسی دے حساب نال 3 کروڑ 67 لاکھ جنہاں نے ایک مجلس دے اندر تعاون کیتا۔ حضرات محترم 3 کروڑ ادوں سی، ہون تے کئی زیادہ بڑھ گئے ہون گے۔ کتنی بڑی سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نے قربانی دیتی کہ جنگ تبوک دی تیاری دے اندر کروڑاں دے حساب دے نال تعاون کیتا۔ اور حضرات محترم نبی علیہ السلام نے اس موقع تے 3 بار جنت دی ضمانت دیتی۔
اور آخر تے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح ہاتھ تے اشرفیاں جو نبی علیہ الصلوۃ والسلام نو دتیاں، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اپنے ہاتھ تے اشرفیاں دی تھیلی اچھال دے ہوئے کی بیان کر دے نے اپنے منہ دے اندروں نبی علیہ الصلوۃ والسلام دیکھو کیا الفاظ نکال رہے نے. نبی علیہ الصلوۃ والسلام بیان کر دے نے ما ذر عثمانہ ما عمل بعد هذا اليوم، میرا عثمان اج تو بعد جو بھی عمل کرے پھر بھی جنتی ہے. نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں بار بار جنتیاں زمانتا لین والے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ، حضرات محترم سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دیکھو نا جنہاں نو جامع القرآن کیا جاندا ہے، بہت ہی زیادہ جدوں بھی قرآن پڑھ دے رویا کر دے. سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدوں قبرستان دے اندر جایا کر دے یا قبر دا کوئی کتے بھی تذکرہ کیتا جاندا تے بہت زیادہ رویا کر دے. نبی علیہ الصلوۃ والسلام دے اے دوہرے دماغ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ بہت ہی نرم دل والے، بہت ہی شرم و حیا والے. آقا علیہ الصلوۃ والسلام نے جنہ دے واسطے اے اعلان کیتے کہ میرا عثمان اج تو بعد جو بھی عمل کرے، ایک روایت دے اندر اے الفاظ نے کوئی بھی عمل نہ کرے پھر بھی جنتی ہے. تے ایک روایت دے اندر آندا ہے ما ذر عثمانہ ما عمل بعد هذا اليوم، اگر اج تو بعد میرا عثمان جو بھی عمل کرے پھر بھی جنتی ہے. حضرات محترم جنہاں نو جامع القرآن کیا جاندا ہے، حضرت حافظ صاحب بڑی ترتیب دے نال بیان کریا کر دے کہ جامع القرآن سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، ناشر القرآن سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ، کامل الحیا والایمان سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ. حضرات محترم ذرا غور کرو، نبی علیہ الصلوۃ والسلام نے بیان کیتا جو سی خطبے دے اندر حدیث پڑھی ہے، ابو بکر فی الجنت و عمر فی الجنت و عثمان فی الجنت و علی فی الجنت. میرا ابو بکر صدیق بھی جنتی جے، میرا عمر فاروق بھی جنتی جے، میرا عثمان ذو النورین بھی جنتی جے، میرا علی المرتضی بھی جنتی جے. حضرات محترم سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ ذو النورین اس واسطے کیا جاندا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے دو نور انہاں دے نال آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی دو بیٹیاں دا نکاح کیتا، جنہ دی وجہ تو انہاں نو دو نور ذو النورین کیا جاندا ہے، دو نور والے. حضرات محترم جامع القرآن، ناشر القرآن، کامل الحیا والایمان سیدنا عثمان بن عفان، ذو النورین سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، ذو الہجرتین سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ، ذو البشارتین سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ. قرآن دے نال اتنی محبت کہ حضرات محترم اس دنیا تو گئے تے قرآن پڑھ دیا گئے. تسی واقعہ سنیا ہوئے گا کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن مجید دی تلاوت کردیاں شہادت نوش فرما دینے، اس دنیا تو گئے تے قرآن پڑھدیاں گئے. حضرات محترم جو شہید قرآن نے، حضرات محترم جو شہید مدینہ نے، جو مظلوم مدینہ نے، نبی علیہ الصلوۃ والسلام دے دماد حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ 18 ذی الحج نو اس دنیا تو رخصت ہو جاندے نے، شہادت نوش فرما جاندے نے. ساڈے ابو جان اس طرح بیان کریا کرتے سن کہ کسے دی شہادت دا گواہ کوئی میدان ہے، کسے دی شہادت دا گواہ بدر دا میدان ہے، کسے دی شہادت دا میدان جنگ احد دے اندر، جنگ تبوک دے اندر، جنگ احزاب دے اندر کسے دی شہادت دا گواہ کوئی مقام ہے. لیکن نبی علیہ الصلوۃ والسلام دے اس دماد سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا گواہ اللہ دا قرآن ہے، جدے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت تے خون آ کے گر جاندا ہے. تو حضرات محترم سانو بھی اللہ رب العالمین
انہاں دے نقش قدم تے چلائے، سانو بھی انہاں دی محبت عقیدت نصیب فرمائے، سانو بھی انہاں دی طرح اسلام دی خاطر اپنا جان مال اولاد گھر بار سب کچھ قربان کرنے دی توفیق اور جذبہ عطا فرمائے۔ دعا کہ اللہ رب العالمین سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعواہم ان الحمدللہ۔